ہر جنتی نو دو دو حوراں عطا فرما دین گے۔ اللہ پاک ہر جنتی نو دو دو حوراں دے نال نکاح کر دین گے۔ اللہ آپ نکاح کرے گا، اور اللہ دی جنت دے اندر یہ دو جڑیاں حوراں ملن گیاں۔ اللہ فرماندا ہے خوبصورت اکھاں والیاں حوراں، انہاں دے بارے ایک حدیث سنا دے، وقت نہیں ورنہ بڑی تفصیل بیان کر سکدا۔ ایک حدیث نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک نے جڑیاں حوراں بنائیاں ہوئیاں نے انہاں نو کسے اکھ نے ویکھیا نہیں، انہاں نو کسے نے مس نہیں یعنی ٹچ نہیں کیتا، کسے نے ہاتھ نہیں لگایا، کوئی اے تے بڑیاں تساں روایتاں سنیاں نا۔ اے ہن ایک اور حدیث سنو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک نے اپنے جنتی بندیاں نو جڑیاں حوراں عطا فرمانیاں نے اس حور دے دوپٹہ سر تے جڑا دوپٹہ لے آئے گا اس دوپٹے دی قیمت اتنی اعلیٰ ہے، وہ دوپٹہ اتنا خوبصورت ہے۔ آپ نے فرمایا جتھوں سورج طلوع ہوندا ہے تے جتھے سورج غروب ہوندا ہے، یعنی مشرق تو مغرب، یعنی پوری دنیا دی ساری دولت، پوری دنیا دا سارا سونا، پوری دنیا دا سارا مال، پوری دنیا دے اندر جتنیاں بھی قیمتی چیزاں نے انہاں ساریاں چیزاں دی قیمت کٹھی کر لئی جائے، پوری دنیا دی قیمت، پوری دنیا دی دولت، پوری دنیا دا سونا اس حور دے ایک دوپٹے دا بھی مقابلہ نہیں کر سکتا۔ اتنی اعلیٰ ہے اللہ پاک دی جنت، اتنی خوبصورت ہے اللہ پاک دی جنت۔ اور ایک اور حدیث سناواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس حوالے نال، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک دی جنت جڑی اس جنت دی جگہ اتنی قیمتی ہے، اس جنت دا پلاٹ تے زمین اتنی قیمتی ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک کمان رکھن دی جگہ، ایک تیر رکھن دی جگہ، جتنی کو جگہ ہے تیر رکھ لوے بندہ یا کمان رکھ لوے بندہ، اتنی کو جگہ اللہ دی جنت دی ایک سائڈ تے ہوئے تے پوری دنیا دی ساری زمین تے پوری دنیا دا سارا مال ایک سائڈ تے ہوئے، پوری دنیا دا سارا مال رل کے بھی اللہ پاک دی اس تیر رکھن والی جنت والی جگہ دا مقابلہ نہیں کر سکتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر اساں قرآن و سنت دی روشنی دے اندر اے بات معلوم کی تھی کہ جنت ساڑا آبائی گھر ہے، اور آبائی گھر دے نال یعنی پیو دادے والے گھر دے نال بندے نو ویسے ہی پیار ہوتا ہے۔ بندہ جتنے بھی اونچے مقام تے چلا جائے، بندے کو جو کچھ بھی آ جائے انہوں او دا آبائی گھر نہیں بھولدا ہوندا۔ سب تو پہلی بات یہ معلوم کی سی کہ جنت دا شوق فطری طور تے انسان دے اندر موجود ہے، کیونکہ وہ ساڈا آبائی گھر ہے، اصلی گھر ہے۔ اور دوسرے نمبر تے جنت دی وسعت دے حوالے دے نال قرآن و حدیث دے وچوں چند باتاں اساں معلوم کرن دی سعادت حاصل کیتی کہ جنت دی چوڑائی کتنی ہے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر جنت دی چوڑائی بیان فرمائی ہے۔ اللہ فرماندا ہے ارضها السماوات والارض، جنت دی جڑی چوڑائی ہے اور زمین آسمان دا جتنا فاصلہ ہے نا اے جنت دی چوڑائی ہے۔ جنت دی لمبائی دا کسے نو علم نہیں اور قرآن و سنت دے اندر ذکر بھی نہیں۔ جنت دی چوڑائی دا قرآن دے اندر ذکر ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دے اندر ذکر ہے۔ چوڑائی کم ہوندی ہے اور لمبائی زیادہ ہوندی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جس جنت دا سانو شوق دلوا کے گئے نے، اس جنت دی جڑی چوڑائی ہے زمین و آسمان دا جتنا فاصلہ ہے اتنی چوڑائی ہے۔ پچھلے جمعے دے اندر میں دسیا سی کہ اے جڑے 7 آسمان نے نا، انہاں 7 آسماناں دا جڑا سفر ہے نا وہ 7000 سال دا سفر ہے، صرف 7 آسماناں دا سفر۔
تے جڑیاں 7 زمیناں نے ایدا سفر کتنا ہے یہ معلوم نہیں، یعنی اتنی بڑی لمبی چوڑائی ہے جس دا اسی احاطہ بھی نہیں کر سکتے اللہ دی جنت ہوئے۔ اور دوسرے نمبر تے اللہ تعالیٰ دی جنت دا دروازہ کتنا چوڑا ہے۔ حدیث پاک دے اندر اس حوالے دے نال بھی سانو معلوم ہویا سی کہ اللہ تعالیٰ دی جنت دا دروازہ یعنی جس ٹائم دروازہ کھلدا ہے ایک طاق دی چوڑائی کتنی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مکے تو لے کے بصرہ تک دا سفر ایک جنت دے دروازے دی چوڑائی ہے، یعنی تقریباً 1300 کلومیٹر جنت دے دروازے دی صرف چوڑائی ہے احادیث دی روشنی دے اندر۔ اور اس تو ہٹ کے اسی جنت دی یہ بھی معلوم کیتا سی کہ جنت دے جڑے درجے نے وہ کتنے بڑے نے۔ جنت دے 100 درجے نے، ایک درجے تو دوسرے درجے دا جڑا فاصلہ ہے نا ان سمجھو جویں زمین تو آسمان یا ایک آسمان تو دوسرے آسمان تک جڑا فاصلہ ہے نا وہ جنت دے ایک درجے دا تے 100 درجے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس حدیث تے ساڈی بات دا اختتام ہویا سی کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آخری جنتی جدو اللہ دی جنت داخل ہوئے گا نا اللہ پاک انہوں آپ فرمان گے منگ بندیاں کی منگنا چاہنا۔ وہ بندہ اپنے رب نو عرض کرے گا اللہ بس اے جنت دے دیتی اور کی مل کی مانگ لینا ہے میں۔ اللہ پاک فرمان گے اے جڑی جنت دے رہے ہیں نا اے جڑی جنت اے جتنی بھی اللہ دی زمین ہے ایسی او دے برابر ایک جنت انہوں مل چکی ہوئے گی۔ اللہ پاک فرمان گے میرے بندے جا اس جنت ورگیاں 10 اور جنتاں دا میں تینوں وارث بنا رہا ہوں، یعنی 11 جنتاں دا وارث بنے گا آخری جنتی جڑا کٹ کھا کے آیا جہنم وچوں۔ حقیقت بات او جڑا ڈگدا ڈھیندا آیا ہے پریشانیاں جھل جھل کے تے معافیاں مانگ کے اللہ اے وعدہ ہو گیا ایتھے بھیج دے پھر میں اگے اور کچھ نہیں منگن لگا، پھر درخت لے گیا پھر اللہ او درخت دی چھاں مل جانا اور کچھ میں نہیں میں منگدا۔ جدوں جنت دے او شیڑ دے تھلے آ گیا نا دروازے تے آکھن لگا اللہ ایک باری داخل کر دے میں تیری مہربانی ہے تیرے خزانے جڑی کمیاں او منتاں ترلے کر کے پریشانیاں چل کے او ٹینشناں تے غم تے دکھ برداشت کر کے کٹ پھینٹ کھا کے او جڑا جنتی جنت جائے گا نا 11 دنیا ہون اس طرح دیاں اس کلے جنتی نو اللہ اتنی جنت عطا فرمائے گا۔ اے تے اوے جڑا ڈگدا ٹھیندا گیا ہے تے جڑے جنتی نو اللہ نے اعلیٰ درجے عطا فرماندے نے تسی آپ اندازہ لگاؤ کتنی بڑی جنت ہوئے گی۔ جنت دی عام اور سادہ تعریف کریے تے اس طرح ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ دی جنت او جنت ہے جدے بارے کسے جنوں کسے آنکھ نے ویکھیا بھی نہیں۔ اللہ دی جنت او جنت ہے جدے بارے کسے کان نے سنیا نہیں۔ اور اللہ دی جنت او جنت ہے، اللہ دی جنت او جنت ہے نبی پاک نے فرمایا جدے بارے کوئی دل سوچ بھی نہیں سکتا۔ اتنی اعلیٰ نبی پاک نے فرمایا اللہ دی جنت ہے تے جو ہی اے اللہ پاک دی۔ اور ایک اور حدیث نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ نے جنت دے 8 دروازے بنائے نے اور جہنم دے 7 دروازے بنائے نے۔ امام ابن قیم رحمہ اللہ فرماندے نے کہ ویکھو اللہ رب العالمین دی رحمت دا اندازہ اتھوں لگاؤ اللہ کن کہہ کے پوری دنیا بنائیے، اللہ ایک کن آ کے جہنم دے دروازے بھی 8 بنا سکدا سی، رب تعالیٰ نے جہنم دے دروازے 7 اس وجہ تو بنائے نے اور جنت دے دروازے 8 اس وجہ تو بنائے نے۔ اللہ اپنے بندیاں نو دسنا چاہندا ہے میرے بندیو جتنا بھی میں غصے والا ہواں جتنا بھی میں ناراض ہو جاواں میری رحمت میرے غصے تے پھر بھی حاوی رہندی ہے۔ لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت تو کدی مایوس نہیں ہونا۔ اور میں تانوں ایک اور حدیث جو کہ مسند احمد دے اندر موجود ہے اے دروازے دے حوالے نال ایک اور حدیث سن لو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مصرعینی کا مصرعتی 40 سنتن، جنت دے اے 2 دروازے جدوں
جدوں کھلدے نے نا کھلدے نے انہاں دا جڑا درمیانی خلا ہوندا ہے خلا یعنی دو تاک ہوندے نے نا ایک دروازے دے دو پلڑے ہوندے نے نا یہ دو پلڑیاں نو کھول دیو ایک ادھر ہو گیا ایک ادھر ہو گیا جڑا درمیانی خلا ہے نا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا 40 سنتن ایک سائیڈ تے بندہ 40 سال سفر کردا رہے 40 سال جتھے سفر ختم ہوئے گا اتھے اللہ دی جنت دے دروازے دی ایک چوڑائی ختم ہوئے گی ایک درمیانی فاصلہ ہے جڑا اتنی بڑی اللہ دی جنت ہے یہ جنت معجزہ ہے اس دے اوتے ایمان اساں فرض ایمان لے کے آنا ساڈے اوتے فرض ہے ہر مومن تے فرض ہے کیوں یہ عقل دے ذریعے سمجھنا کونی میں ایڈی وڈی جنت کیویں ہوئے گی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قافلے در قافلے اللہ دی جنت وچ میرے امتی داخل ہو رہے ہون گے تے رش لگا ہوئے گا میرے امتیاں دا اللہ دی جنت دے اندر اور سب تو پہلا جڑا قافلہ اللہ پاک دی جنت تے داخل ہوئے گا نا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان جو قافلہ چمک رہا ہوئے گا جویں آسمان تے 14ویں دا چند چمک رہا ہوندا ہے سب تو پہلا قافلہ داخل ہوئے گا اور نبی پاک دی قیادت تے داخل ہوئے گا اس قافلے دے لیڈر تے قائد آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہوں گے کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو علاوہ جڑا بھی جا کے جنت دے دروازے کھڑکاندہ رہے جنت دا دروازہ کھلنا کوئی نہیں جنت دے دروازے تے جڑا دربان بیٹھا ہویا ہے او دا نام رضوان ہے وہ پوچھے گا من دکل باب کون ہے دروازہ کھڑکان والا جواب ہوئے گا انا محمد میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دروازہ کھڑکا رہے ہیں اے فرشتہ کو عرض کرے گا اے اللہ دے محبوب پیغمبر جدوں دی اللہ پاک نے جنت بنائیے میں ایسے انتظار بیٹھا آمنہ دے نال تشریف لے آن تے میں اللہ دی جنت دا دروازہ کھولا اور کھولن دی اجازت ہی کوئی نہیں اتنی اعلیٰ جنت ہے اے تے پچھلے جمعے میں تو انہوں جنت دی وسعت دسی سی نا او آج جنت دے داخلے تے اندرون دا ماحول بھی ویکھ لئیے یہ خوبصورت کی دی ہے جنت اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا اللہ فرماندا ہے جدوں جنتی بندے اللہ پاک دی جنت دے اندر داخل ہو رہے ہون گے جدوں جنتی بندے اللہ پاک دی جنت دے اندر انٹر ہو رہے ہون گے اللہ پاک دی طرفوں اعلان ہوئے گا فتحت ابوابها جنت دے دروازے آپ کھول دیتے جان گے یعنی کھڑکانا نہیں پائے گا جنت دا دروازہ آپ جنت دے دروازے کھول جان گے آٹومیٹک جنت دے دروازے کھول جان گے اتے اندر ہی پہ اللہ کی ضرورت پائے گی یہ ڈی اللہ پاک دی جنت دے دروازے کھلے ہون گے کھڑکانا نہیں پائے گا جو ہی آج 5 سٹار تے وڈے وڈے ہوٹل نے نا بندہ داخل ہوندہ ہے تے او جنت دے ہوٹل دے دروازے آپ آٹومیٹک کھل جاندے یہ انہاں کاپی کیتا ہوئے اللہ دی جنت نو لیکن ایدے تے او دے اندر فرق کی ہے 5 سٹار ہوٹل دے اندر یا کسے بڑے ہوٹل دے اندر تسی انٹر ہو جاؤ گھنٹے 2-3 گھنٹیاں بعد کہندے نے حضرت جی تواڈے پیسے پورے ہو گئے نے ہن چلے جاؤ واپس ہن باہر چلے جاؤ 5 سٹار ہوٹل دے اندر ٹینشن بھی ہوندی ہے پتہ نہیں پیسے بھی پورے ہونے نے کہ نہیں تے ہمیشہ کسے ہوٹل وچ کوئی رہن نہیں دیندا ہوٹل وچ پریشانی بھی آ سکدی ہے ہوٹل وچ ٹینشن بھی آ سکدی ہے لیکن اللہ دی جنت دے مہمان جو ہی اللہ پاک دی جنت دے اندر داخل ہون گے دروازے آٹومیٹک کھل جان گے جو ہی اللہ تعالیٰ دی جنت دے دروازے آٹومیٹک کھلن گے تے اوتھے دربان کھڑے ہون گے وقال لهم خزنتها
او جڑا جنت دا دربان ہوئے گا انہاں داخل ہون والے نو کہہ رہا ہوئے گا سلام علیکم طبتم فادخلوها خالدین اللہ دی سلامتی دے نال سکون دے نال اللہ پاک دی جنت داخل ہو جاؤ تے اے جنت تسی 2-4 دناں لئی نہیں سال 2-4-5 سال لئی نہیں ہمیشہ ہمیشہ اللہ دی جنت داخل ہو رہے ہو جیڑا بھی اللہ دی جنت داخل ہوئے گا دوبارہ واپسی آن دی تمنا نہیں کرے گا دوبارہ واپسی آن دا دل ہی نہیں کرے گا اللہ تعالیٰ دے قرآن دا ایک اور مقام ہے اللہ فرماتا ہے لا یبغون عنہا حوالا جڑا بھی اللہ دی جنت داخل ہوئے گا جنتی چوں باہر آن دا دل ہی نہیں کرے گا ہمیشہ ہمیشہ تے رہے گا اے جڑے آندے نا ہر جمعراتی آ جاندے نے اے کوڑ مرن یہ کوڑ مرن ہر جمعراتی آ جاندے نے جی آ جاندے نے لسی دیو دودھ دیو اے مولوی اپنی دودھ تے لسی آپ سے جھوٹ بول دے نے جیڑا جیڑا بندہ اللہ دی جنت چلا گیا جنت آلہ ہی ایڈی ہے سونی ایڈی ہے پیاری ایڈی ہے اتھوں باہر آن نو دل کردا تے جیڑا جہنم میں وڑ گیا انہوں فرشتے آن دین دے اے مولوی اپنا دودھ بنائی رکھدا ہے بھئی جیڑا نا ماشاءاللہ جہن جے تے انجے مہربانی کرو ابا تھوڑا راتی خواب وچ آیا ہے تے شودا بکھا ودا آئی روندا ودا آئی سارا کچھ وہ مینوں ایک بندے نے گل سنائی آندا جی او مولوی صاحب نا میاں جی اوتھے ساڈے علاقے میاں بلاندے نے مولوی نے میاں جی اور آئے ہو نہ کہ جی ابا جی تواڈے نہ بڑے پریشان سن مینوں راتی ملے نے تے او نہ بڑے پریشان تے ٹینشن تے فلاں فلاں او ایک نہ انہاں مجھ دے دتی گاں دے دتی مجھ دے دتی او دے لئی دودھ شود لئی جدوں مجھ دے دتی او دودھ شود پیندا پھر او اماں جو فوت ہوئی نا تے پھر چودھریاں کول آ گیا یار تھوڑی اماں آئی ہے آدھی ہے لسی شسی رڑک دی ہن تے کوئی لسی شسی کوئی نہیں مکھن شکن کوئی نہیں او پتر آکھن لگے مول صاحب میاں جی او جڑے ابے نو مجھ دیتی ہوئی ہے نا تے ابے علی مجھ دا جڑا دودھ ہے اماں نو آکھو رڑک لوے کرے تے دوویں کٹھے مکھن شکن لسی شسی بن جائے گا انہاں آکھے ابا تہاڈا دودھ نہیں دیندا او دودھ نہیں دے ہور مجھ چاہیے انہاں آکھے چلو مول صاحب کوئی کر دیا میاں جی کوئی کر دیا میاں اوری کیتے ہور گئے انہاں مجھ کھول لیا تے میاں اوری آ گئے گھر انہاں آکھے یارے کی مطلب تساں مجھ او لے آئے ہو ابا تہاڈا پریشان سی انہاں آکھے میاں جی ابے نو آکھ دیو جے ساڈی اماں نو دودھ نہیں دینا تے ابے نو بھی اساں کو نہیں دینا ابے نے بھی کو نہیں ملنا یہ مولویاں دی بنائی ہوئی مفروضے نے حقیقت اللہ پاک دی جنت جڑا داخل ہو گیا لا یبغون عنہا حوالا اے اللہ دا قرآن ہے او دا دل ہی نہیں کردا باہر آن نو او تے شکر کردا ہے اللہ دا اللہ سونیا دکھاں تے پریشانیاں تو جان چھٹی ہے ٹینشناں تے مصیبتاں تے بھوک تو جان چھٹی ہے اللہ سونیا گرمیاں تو جان چھٹی سردیاں تو اے جنت تے ساری زندگی تے جنت لئی روندا رہیا ہن پھر جمعراتی واپس کیوں آئے گا نہیں آؤندا تے جڑا جہنم ٹر گیا انہوں آن ہی نہیں دیندے فرشتے اللہ تعالیٰ دی جنت جڑا بھی داخل ہوئے گا اللہ فرماندے نے خالدین ہمیشہ ہمیش اللہ پاک دی جنت داخل ہوئے گا جو ہی اللہ دی جنت داخل ہون گے جو ہی اللہ پاک دی جنت دے اندر جان گے سب تو پہلی جڑی ڈش ملے گی مچھلی دی تیار ڈش ملے گی اے مچھلی کھان گے اللہ پاک دی دنیا والی مچھلی نہیں بو والی نہیں اللہ پاک دی جنت والی مچھلی تیار شدہ خوبصورت مچھلی میرے وال توجہ کرنا اے جنت دے اندر جدوں مچھلی ملے گی پین نو کی ملے گا دودھ دیاں نہراں موجود نے شہد دیاں نہراں موجود نے اللہ دے جنت دے اندر شراب دیاں نہراں موجود نے اللہ پاک دی جنت وچ گلاس لے کے پانی لین واسطے جانا نہیں پوے گا اللہ دی جنت دے اندر دودھ پین واسطے نہر وال جانا نہیں پوے گا اللہ دا قرآن اس بات دی ترجمانی کر رہے ہیں زبان نال بولنا نہیں پوے گا جنت وچ بیٹھ کے جیڑا بندہ جو سوچے گا وہی چیز دے سامنے آ جائے گی دودھ دا سوچے گا دودھ سامنے آ جائے گا شراب اتے بدبو رشدار شراب ہے اتے ناپاک شراب ہے
لیکن اللہ دی جنت دی خوشبو والی شراب، اللہ دی جنت دی پاک شراب اے سامنے آ جائے گی۔ اللہ دی جنت دے اندر شہد نو دل کرے گا، شہد دے سامنے آ جائے گا، پھل فروٹ دا دل کرے گا، پھل فروٹ دے سامنے آ جائے گا۔ ایک کس طرح دے پھل فروٹ ہون گے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ ایک دن منو اللہ پاک نے جنت دا نظارہ وکھایا، یوں ہی جنت دا نظارہ وکھایا، نبی پاک نے فرمایا میں تھوڑا جا کے ہویا ہاں، میں تھوڑا جا کے ہویا ہاں تاکہ میں جنت دا پھل توڑ کے لے آواں۔ نبی پاک نے فرمایا اگے پردہ حائل ہو گیا۔ ایک قسم دی روایت، دوسری اسی طرح دی روایت دے اندر ملدا ہے نبی پاک نماز پڑھا رہے نے، نماز دی حالت دے اندر نبی پاک تھوڑا جا اگے ہوئے نے، تو نبی پاک تھوڑا جا اگے ہو کے اسے وقت پیچھے ہٹ آئے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام نے نماز تو بعد سوال کیتا اللہ دے محبوب پیغمبر عجیب منظر سی اج، پہلے کدی بھی اس طرح نہیں ہویا، تسی نماز دی حالت تھوڑا جا اگے ہوئے ہو پھر واپس آئے ہو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جی جی میرے صاحب پہلی مرتبہ ہوئے اور اس وجہ تو ہوئے میں نماز پڑھ رہا سا، نماز دی حالت دے اندر مینوں اللہ پاک نے جنت دا نظارہ کروایا ہے، اللہ پاک نے جنت دکھائی ہے، جنت اتنی اعلیٰ سی، جنت اتنی خوبصورت سی، میرے صحابہ میں اگے ہویا ہاں تاکہ جنت دا کوئی میں پھل فروٹ توڑ کے لے آواں۔ میرے صحابہ میں جو ہی اگے ہویا ہاں سامنے مینوں اللہ نے جہنم وکھائی ہے، میرے صحابہ جہنم اتنی سخت سی میں اسے وقت پیچھے آ گیا ہاں، میں اگلی بات بعد وچ کراں گا، لیکن ایتھے صحابہ کرام دی نبی پاک دی حدیث تے ایمان دی مثال تے ویکھو، ایسی عظیم مثال صحابہ کہہ سکدے سن اللہ دے پیغمبر تسی آپ تے آندے ہو کہ جنت خوشبو والی بڑی ہے، تسی آپ تے فرماندے ہو کہ جنت دی خوشبو بڑی اعلیٰ خوشبو ہے، تسی آپ تے فرماندے ہو جنت بہت بڑی ہے، تے اللہ دے پیغمبر اتنی وڈی جنت فٹ تے 4-5 فٹ دا فاصلہ سی، تانوں نظر آ گئی ہے تے سانوں نظر نہیں آئی؟ صحابہ کہہ سکدے سن اللہ دے محبوب پیغمبر تسی آپ ہزاراں میل سیک جائے گا، گرمی جائے گی، جہنم اتنی گرم اور گندگی بدبو ہے، کئی میل تک دی بدبو جائے گی، اللہ دے پیغمبر 4-5 فٹ دا فاصلہ اساں تے جہنم دا سیک بھی محسوس نہیں کیتا، تپش بھی محسوس نہیں کیتی، اساں تے بدبو ہی کو نہیں، سانو آئی کو نہیں۔ صحابہ نے بات کیتی نہیں کیتی، کیوں؟ کیونکہ صحابہ کرام نے نبی پاک دا کلمہ عقل دی من کے نہیں سی پڑھیا، دلوں پڑھیا سی، دلوں۔ اے نہیں سن سوچتے بھی عقل تے نہیں مندی اس بات نو، قاری صاحب گل تہاڈی ٹھیک ہے، نبی پاک دی حدیث انج ہوئے گی، سائنس ہے نا جڑی وہ انج آندی ہے، تو سائنس دا کلمہ پڑھیا یا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا؟ قاری صاحب گل تہاڈی ٹھیک ہے، لیکن پیو دادا شروع کو انج آندے پیسہ نے رواج رساں میں علاقے چ رہنا ہے، معاملات میں آخر زندگی بسر کرنی ہے، گزارنی ہے، نہیں، آپ نے فرمایا دوران نماز مینوں جنت بھی بخائی گئی ہے، جہنم بھی بخائی گئی ہے۔ صحابہ کرام فرمان لگے آمنا و صدقنا، اللہ دے پیغمبر ساڈا ایمان ہے، اسی اس بات دی تصدیق کر رہے ہیں، اگلی بات تے توجہ کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یوں ہی مینوں اللہ دی جنت دی سیر کا جنت بخائی گئی ہے، جنت دا نظارہ کروایا گیا ہے۔ آپ نے فرمایا میں اللہ دی جنت دا پھل توڑن واسطے اگے ہویا ہاں، اگے پردہ آ گیا ہے، اللہ دی جنت دور ہو گئی ہے۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ جے میں اللہ دی جنت دے پھلاں وچوں ایک پھل توڑ کے لے آندا، میں اللہ دی جنت دے پھلاں وچوں مسند احمد دے اندر صحیح درجے دی حدیث پاک موجود ہے، نبی پاک نے فرمایا اللہ دی جنت دے پھلاں وچوں ایک پھل میں توڑ کے لے آندا، میرے صحابہ قیامت تک واسطے ساری دنیا اللہ دی جنت دے اس پھل نو کھاندی رہندی، او پھل دی لذت بھی نہ مکدی تے دنیا وچ کوئی بندہ بھوکا نہ رہندا۔
اتنی आला है जन्नत, इतनी खूबसूरत है जन्नत। असी ते सवेर शाम लड़ मर गए, भिड़ गए चंद फुट जमीन दी खातर। एक फल नबी पाक ने फरमाया मैं अल्लाह दी जन्नत दा तोड़ के ले आउंदा ना एक फल, आपने फरमाया क़यामत तक वास्ते सारी दुनिया दे लोग उस फल नू खांदे रहंदे, अल्लाह दी जन्नत दा फल मुकना नहीं सी। अल्लाह पाक दी जन्नत दे अंदर जो ही बंदा दाखिल होएगा, अल्लाह पाक दी जन्नत दे अंदर सब तो पहले मेहमान नवाजी होएगी, मछली दी मेहमान नवाजी होएगी। नहरां तो शहद दियां शराब दियां नहरां चल रही ने, फल फ्रूट जड़ी चीज खाण नू दिल करेगा अल्लाह पाक ओही चीज अता फरमा देंगे। और अगली बात ते तवज्जो करना, हदीस पाक दे अंदर आंदा है और अल्लाह दे कुरान दे अंदर आंदा है, उथे केला मिलेगा, अंगूर मिलणगे, सेब मिलणगे, यानी बेर मिलणगे। ये फल जेड़े दुनिया च असीं खांदे आ, इहो ही फल उथे क्यों मिलणगे? इस वजह तो मुहद्दिसीन ने इस हदीस दी तशरीह और इस अल्लाह दे कुरान दी तफसीर जिस तरह लिखा है कि इस वजह तो ताकि बंदा नवी चीज वेख के घबरावे ना कि पता नहीं किंज दा ज़ायका होएगा। बंदा टेंशन, अल्लाह पाक जन्नत च इन्नी भी घबराहट ते परेशानी ते ताज्जुब नहीं लेणगे। अल्लाह जन्नतियां दा इतना भी जन्नत च परेशान होना नहीं देखना चाहते, इसलिए अल्लाह पाक दुनिया वालियां चीज़ों की मुशाबत चीज़ां देणगे, लेकिन दुनिया वाला ज़ायका नहीं होएगा। अल्लाह दी जन्नत दा खूबसूरत ते लजीज ज़ायका होएगा। फिर ये नहीं कि जेड़ा बाग लगा होया है उस बाग तो तुसी कोई चीज़ तोड़ के खा लईए या तुहाडे तक टुट के आ गई है तो तुसां खा लईए, फिर उत्थे खात्मा हो जाएगा। उस बूटी दे उत्ते कोई होर फल नहीं, उस टहनी दे उत्ते कोई होर फल नहीं, उसे वक्त ऑटोमेटिक एक होर खूबसूरत फल उस टहनी ते लग जाएगा, यानी कमी भी नहीं आएगी कभी भी। ता हयात पूरी जिंदगी हमेशा हमेशा एक फल क्या एक फ्रूट दे एक दाने की भी कमी नहीं आएगी। इतनी खूबसूरत जन्नत है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया उस जन्नत के अंदर जो ही दाखिल होंगे ते इत्थे कोई चीज़ खा लईए, कदी मैदा खराब हो जाता है, मैदा ठीक भी होवे खराब ना भी होवे, बंदे नू कज़ाए हाजत आंदी है या खट्टे डकार आंदे ने। अल्लाह दे महबूब पैगंबर कोलों सवाल किया गया, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह दे पैगंबर असी अल्लाह दी जन्नत ते दाखिल होवांगे, उथे कज़ाए हाजत किस तरह आएगी? तवज्जो करना लोगों, नबी पाक ने फरमाया अल्लाह दी जन्नत दे अंदर किसे नू भी हाजत नहीं आएगी, किसे नू भी कज़ाए हाजत नहीं आएगी। अल्लाह दे पैगंबर फिर किस तरह मामला होएगा? नबी पाक ने फरमाया बंदे दे जिस्म ते पसीना आएगा, पसीने विचों बदबू नहीं बल्कि कस्तूरी वाली खुशबू आएगी ते बंदे दी हर चीज हजम हो जाएगी। हाजमे वास्ते कज़ाए हाजत की जरूरत है। गंद ते होना ही को नहीं जानना में, ना दिलों का गंद होना है ना मैदे का गंद होना है। किसी किस्म की कोई नफरत नहीं होएगी अल्लाह की जन्नत, किसी किस्म का कोई बुग़्ज़ नहीं होएगा अल्लाह की जन्नत। और जे अल्लाह की जन्नत जाना चाहते हो नफरतां ते बुग़्ज़ मिटा दियो, क्योंकि जन्नती लोगों की सिफत है उन्हां दे दिल च हसद ते नफरत ते बुग़्ज़ नहीं होंदा, किसी की ग़ीबत ते चुगली नहीं होंदी। हमेशा हर बंदे दी ओदी हर बार बंदे दे बारे ओदी जुबान विचों अच्छे अल्फाज अदा होंदे ने। आपने फरमाया पसीना आएगा और पसीने विचों कस्तूरी दी खुशबू आएगी, बंदे दी हर चीज हजम हो जाएगी। अल्लाह दे महबूब पैगंबर दे कौन एक बूढ़ी औरत आ गई है, बुढ़ड़ी माई आ गई। अल्लाह दे महबूब पैगंबर दुआ कर दियो अल्लाह रब्बुल आलमीन मालिक करीम अल्लाह पाक मैनू भी जन्नत अता फरमा दे। आपने फरमाया बुढ़ड़ियां नूं ते अल्लाह ने जन्नत देनी कोई नहीं, बुढ़ड़ियां ते जन्नत होना ही कोनी, बुढ़ड़ियां अल्लाह दी जन्नत कौन जाना। परेशान हो गई अल्लाह दे पैगंबर हुण मैं ते बुढ़ड़ी मैं किवें अल्लाह दी जन्नत। आपने फरमाया अम्मा तू उत्थे जवान होएगी,
بڑھےپا نہیں ہوئے گا اللہ دی جنت، بیماری نہیں ہوئے گی اللہ دی جنت، تندرستی ہوئے گی، کمزوری نہیں ہوئے گی اللہ دی جنت۔ حدیث سے چاندہ ہے نبی پاک نے فرمایا اللہ پاک ایک بندے نو دنیا جنت دے اندر 100 بندیاں دی طاقت عطا فرما دیں گے، ایک بندے نو 100 بندیاں جن کوئی کمزوری نہیں ہوئے گی، کوئی بیماری نہیں ہوئے گی، کوئی تھکاوٹ نہیں ہوئے گی، کوئی ٹینشن نہیں ہوئے گی، کوئی ذہنی پریشانی نہیں ہوئے گی، کوئی دکھ نہیں ہوئے گا، حسن یوسف مل جائے گا، خوبصورتی مل جائے گی، اور باب آدم والا قد 60 ہاتھ لمبا یعنی 90 فٹ دے قریب اللہ دی جنت دے اندر ہر بندے دا قد ہوئے گا۔ اتنی بڑی اللہ پاک دی جنت اور اتنی خوبصورتی جنت اسی چھوڑ کے بیٹھے ہوئے ہیں، چند فٹ دے گھر دے پیچھے لڑ دے پے ہیں، اسی چند فٹ زمین دے پیچھے اساں اپنے بھراواں نال لڑائیاں پا لئیاں نے، ہمسایاں نال لڑائیاں پا لئیاں، 20 سال ہو گئے تھانے کچہری تے عدالتاں دے چکر کٹدے ہوئے ہیں، چند فٹ زمین دے پیچھے اوے اننے سال تے مسجد دے چکر کٹے ہوندے، جننے سال جے تساں عدالتاں تے کچہریاں دے چکر کٹے نے، اننے سال تے مسجد دے چکر کٹ کے اللہ کولوں جنت منگی ہوندی نا، اللہ پوری دنیا نالوں 10 درجے زیادہ جنت عطا فرما دے۔ ذہن بنا لو اج تو بعد اپنے اللہ کو جنت لین واسطے کوشش کرنی، چند فٹ زمین پتہ نہیں کیڑے ویلے ساہ مک جان، پتہ نہیں کیڑے ویلے جوانی ٹوٹ جائے، پتہ نہیں کیڑے ویلے بیماری لگ جائے، پتہ نہیں کیڑے ویلے دنیا دے اندر ٹینشن آ جان، اوے اس جنت دے اندر جتے کوئی بیماری نہیں ہوئے گی، ہر بندہ جوان ہوئے گا، ہر عورت جوان ہوئے گی، اللہ دی رحمت دے خزانے ہی خزانے ہونے گے۔ اور تو انہوں اللہ دی جنت دا موسم بھی داس ہے، موسم کیسا ہوئے گا؟ اللہ پاک نے قرآن کریم دے اندر اعلان فرمایا، اللہ فرماتا ہے لا یرون شمسا ولا زمہریرا، اللہ دی جنت دا موسم ایسا ہوئے گا زیادی ٹھنڈ بھی نہیں لگے گی تے سورج دی تپش بھی تنگ نہیں کرے گی، یعنی جرسیاں جرسیاں پان دی کوئی ضرورت نہیں پینی تے اے سی وغیرہ لان دی بھی کوئی ضرورت نہیں پینی۔ اللہ پاک دی جنت دا خوبصورت موسم ہمیشہ ہمیشہ والا ایسا ہوئے گا، نہ گرمی لگے گی نہ سردی لگے گی، جس طرح بندے نو جیویں سکون چاہیدہ ہوئے گا اسی طرح سکون والا موسم مہیا ہو جائے گا، اسی طرح سکون والا موسم مل جائے گا۔ اللہ دی جنت اتنی خوبصورت، کھانے بھی اتنے خوبصورت، موسم بھی اتنا خوبصورت، صحت جوانی بھی اتنی خوبصورت تے اللہ پاک دی جنت دا نظارہ بھی خوبصورت تے بندہ کلا اٹھے کی کرے گا، کلے رہن دی ضرورت کوئی نہیں، کلیاں نہیں رہو گے۔ اللہ پاک ہر جنتی نو 2 حوراں عطا فرما دین گے، اللہ پاک ہر جنتی نو 2 حوراں دے نال نکاح کر دین گے، اللہ آپ نکاح کرے گا۔ ایتھے تے نکاح کرنے گیا مولوی دی فیس ہی پوری نہیں ہوندی، آندے 5000 فیس دیو، 7000 فیس، پھر جھوٹ بول دینے اینی سرکاری فیس ہے، اینی اینج دی فیس ہے، ایویں چھڑ دینے۔ اوے اللہ دیو بندے ہو، شرعی نکاح دی کوئی فیس نہیں تے جنت وچ بھی کوئی فیس نہیں ہونی انشاءاللہ، کوئی فیس اللہ آپ نکاح پڑھاوے گا۔ 2 اے جڑا 72 حوراں والی گل ہے نا، او دے واسطے قربانی دینی پے گی، شہید نو ملن گی۔ صحیح حدیث جو نا 72 حوراں صرف شہید نو ملنیاں نے، ہر جنتی نو 2 حوراں ملنیاں نے، 2 حوراں تے نال اے جڑی گھر والی بیوی ہے جڑی ایتھے دنیا تے او بھی ملے گی، او بھی ملے گی، تنگ نہیں ہوئے گا اوتھے بندہ، پریشان نہیں ہوئے گا ایدے تو، ایتھے تے ایک دوسرے نو پسند نہیں نہ ہوندے، لڑائی تے جھگڑا تے ٹینشن تے میں آج ہی بلکہ کتاب دے اندر پڑھ رہا سا کہ اتنے تنگ ہونے نا اسی دنیا دے اندر، اتنے تنگ ہوندے نے کئی بندے بیبیاں کول۔ ایک بندے نے مرن تو بعد اپنی بیوی دی قبر تے جا کیا جا تینوں طلاق ہے طلاق ہے طلاق ہے، مرن تو بعد انہیں آکھیا بھی یہ مرن تو بعد کیوں طلاق دیندا پہ، جیوندیوں طلاق دیندا، انہیں کہا جی میں جیندیاں طلاق دیندا تے کسی اور دی ہر جانی سی یہ ہتھوں، بس میں مرن تو بعد طلاق کیوں دیندا پہ بھائی، آدھے مرن تو بعد اس وجہ تو دیندا پہ بھائی جنت وچ پھر میرے کیتے مگر نہ آ جائے۔ یہ لڑائیاں اوتھے نہیں ہون گی
گیا حدیث پاک دے اندر آندا ہے اللہ ہر قسم دی نفرت مٹا دے گا اور پھر ہر جمعے سڑھاپے چ اضافہ ہوئے گا حسن چ اضافہ ہوئے گا جمعہ بازار لگے گا اللہ دی جنت حدیث پاک دے اندر آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان فی الجنت لسوقا یاتونها کل جمعۃ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک دی جنت دے اندر ایک جمعہ بازار لگیا کرے گا عورتاں اپنے گھر دے اندر موجود ہون گیاں جڑے مرد ہون گے وہ جمعہ بازار دے اندر جان کرن گے جو ہی جمعہ بازار دے اندر داخل ہون گے اتھے ہنیری آ جائے گی اتھے ہوا چل پائے گی دنیا دے اندر ہوا آ جائے دنیا دے اندر ہنیری آ جائے بندے دے کپڑے خراب ہو جاندے نے بندے دا چہرہ خراب مٹی آلود ہو جاندے دنیا دے اندر بازار چلے جاؤ بندے دے جسم تے تھکاوٹ ہو جاندی ہے دنیا دے اندر بازار چوں بندہ ہو کے آ جائے بندہ گھر وچ تھکیا تے پریشان ہو کے آندا ہے لیکن جو ہی اللہ پاک دی جنت دے اندر بازار وچ جان گے اے بازار وچ سودا وغیرہ خریدن واسطے نہیں جان گے اے بازار وچ صرف ایک دوسرے تے جنتیاں دے نال ملاقات کرن واسطے جان گے اللہ بازار علیحدہ بنایا ہویا ہے ہر جمعے دے جمعے ملاقات ہوئے گی ہر جمعے دے جمعے انہاں دی آپس وچ گپ شپ ہوئے کرے گی ہر جمعے دے جمعے ایک دوسرے دا دیدار ہوئے گا تے جو ہی بازار چوں واپس آن گے گھر والیاں انہاں نوں ویندیاں سار کہن گیاں پہلے نالوں زیادہ خوبصورت بنا ہے کیونکہ اللہ دی جنت دے اندر جڑی ہوا چلے گی اے ہوا اتنی خوشبودار تے اتنی پاکیزہ ہوا ہوئے گی بندے دے جسم دی خوشبو بھی ود جائے گی تے بندے دے حسن دے اندر بھی اضافہ ہو جائے گا جو ہی بندہ اپنے گھر دے اندر داخل ہوئے گا اپنی بیوی نو کہے گا میں جدوں گیا ساں تے ہون آیا وہاں پہلے نالوں زیادہ مینوں تو بھی خوبصورت لگ رہی ہے بڑی خوبصورتی ہوئے گی اور اللہ دی جنت دے اندر یہ دو جڑیاں حوراں ملن گیاں اللہ فرماندا ہے خوبصورت اکھاں والیاں حوراں انہاں دے بارے ایک حدیث سنا دیاں وقت نہیں ورنہ بڑی تفصیل بیان کر سکدا ایک حدیث نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک نے جڑیاں حوراں بنائیاں ہوئیاں نے انہاں نو کسے اکھ نے ویکھیا نہیں انہاں نو کسے نے مس نہیں یعنی ٹچ نہیں کیتا کسے نے ہاتھ نہیں لگایا کوئی اے تے بڑیاں تساں روایتاں سنیاں نا اے ہن ایک اور حدیث سنو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک نے اپنے جنتی بندیاں نو جڑیاں حوراں عطا فرمانیاں نے اس حور دے دوپٹہ سر تے جڑا دوپٹہ لیا ہوئے گا اس دوپٹے دی قیمت اتنی اعلیٰ ہے وہ دوپٹہ اتنا خوبصورت ہے آپ نے فرمایا جتھوں سورج طلوع ہوندا ہے تے جتھے سورج غروب ہوندا ہے یعنی مشرق تو مغرب یعنی پوری دنیا دی ساری دولت پوری دنیا دا سارا سونا پوری دنیا دا سارا مال پوری دنیا دے اندر جتنیاں بھی قیمتی چیزاں نے انہاں ساریاں چیزاں دی قیمت کٹھی کر لئی جائے پوری دنیا دی قیمت پوری دنیا دی دولت پوری دنیا دا سونا اس حور دے ایک دوپٹے دا بھی مقابلہ نہیں کر سکتا اتنی اعلیٰ ہے اللہ پاک دی جنت اتنی خوبصورت ہے اللہ پاک دی جنت اور ایک اور حدیث سناواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس حوالے نال آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک دی جنت جڑی اس جنت دی جگہ اتنی قیمتی ہے اس جنت دا پلاٹ تے زمین اتنی قیمتی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک کمان رکھن دی جگہ ایک تیر رکھن دی جگہ جتنی کو جگہ ہے تیر رکھ لوے بندہ یا کمان رکھ لوے بندہ اتنی کو جگہ اللہ دی جنت دی ایک سائڈ تے ہوئے تے پوری دنیا دی ساری زمین تے پوری دنیا دا سارا مال ایک سائڈ تے ہوئے پوری دنیا دا سارا مال رل کے بھی اللہ پاک دی اس تیر رکھن والی جنت والی جگہ دا مقابلہ نہیں کر سکتا
اساں تے لڑ لڑ مر گئے اس دنیا دی خاطر اوے او اللہ دی جنت لے لو چند فٹ بھی مل جائے نا اوے بڑی آلہ ہے ساری زندگی دا صحابہ کرام اس لیے اپنی جانا ایویں نہیں دے گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عمیر بن حمام رضی اللہ تعالیٰ عنہ کھجوراں کھا رہے نے جنگ دا موقع ہے پوچھن لگے اللہ دے پیغمبر میں جو اے جنگ کرنا واسطے جاواں تے ملنا کی ہے مینوں آپ نے فرمایا اللہ دی جنت کھجوراں جڑیاں کھان دے سن نا زمین تے سٹ دتیاں کیونکہ اللہ جنت دے پھل دے دے کافی ہے جڑیاں کھجوراں کھان دے سن زمین تے سٹ دتیاں تے دوڑ پہ تلوار لے کے لڑدے لڑدے شہید ہو گئے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینوں اللہ نے نبوت علی اکھ نال وکھایا ہے عمیر دنیا دیاں کھجوراں زمین تے سٹ گئے اللہ پاک نے جنت دے باغاں دیاں کھجوراں عمیر نوں کھوا دتیاں ایویں نہیں جانا دے گئے اسی تے چند فٹ دی خاطر لڑ مر گئے ہاں اللہ دی جنت دی خاطر کوشش کرو اللہ فرماندا ہے دوڑ لگاؤ سابقو مقابلہ کرو اللہ دی جنت نو حاصل کرن دی خاطر اللہ دی جنت نو لین دی خاطر اللہ پاک دی جنت داخل ہون دی خاطر او کیڑی جنت جتھے بندے دی ہر قسم دی خواہش پوری ہوئے گی کس طرح دی خواہش پوری ہوئے گی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحیح حدیث سے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اوتھے بندہ اللہ نو کہے گا اللہ سونیا میں جٹ ساں میرا دل کردا میں کھیتی باڑی کراں اللہ کہن گے اللہ دے بندیا ویکھ تے صحیح کیڑی چیز دی کمی رہ گئی ہن تو کھیتی بس اللہ میرا دل کردا میں کھیتی باڑی کراں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ اپنے بندے دی یہ خواہش بھی پوری فرمان گے کھیتی باڑی لئی انہوں زمین مہیا کر دیتے جائے گی تے اوتھے کئیاں وائیاں نہیں وائے گا آپ نے فرمایا جو ہی بیج جو زمین تے سٹے گا اسے ٹائم وہ بیج فصل بن کے تیار ہو جائے گا اور تیار ہو جائے اوتھے گان گون لئی وڈن وڈن لئی کوشش نہیں کرنی پینی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اودیاں اکھاں دے سامنے ویندیاں او دی اناج دے جو بیجے گا او دے پہاڑاں جنہ مال اللہ پاک دے دے گا کیونکہ جنت حاصل کر چکا ہے دنیا دیاں خواہشات قربان کر کے اپنے رب دی خواہش دے مطابق اپنے رب دے حکم دے مطابق زندگی یہ بسر کر رہا ہے اللہ جنت دے اندر دی ہر خواہش پوری فرما لین اور اتھے جڑے برتن ہوڑ گے کس چیز دا میں تذکرہ کرا وقت نہیں اتھے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑے گلاساں وچ پانی پین گے نا اے شیشے دے گلاس آگوں ہون گے لیکن اے جڑا دنیا تے شیشہ مٹی تو بندا ہے لیکن جڑا جنت والا شیشہ ہوئے گا نا وہ اللہ تعالی جنت دی چاندی تو بنان گے اتنے خوبصورت اللہ پاک نے اتھے ہر قسم دی آسائش رکھی ہے کتنی بڑی نعمت ملے گی اتنی بڑی نعمت جو ہی اللہ دی جنت داخل ہون گے اے جنت دے میوے کھا کھولے نے اللہ پاک ایک بندے نو کہن گے جنت وچ بندہ آئے گا فرشتیاں نو کہن گے فرشتے ہو انہوں جنت دی ایک کلونی دی سیر کروا کے آؤ جنت دے ایک حصے دی سیر کروا کے آؤ نبی پاک نے فرمایا اللہ دے فرشتے انہوں جنت دے ایک حصے دی سیر کروا کے آن گے اے بندہ واپسی اپنے اللہ دی عدالت جائے گا اللہ پوچھن گے 10 وے بندیا دنیا دی زندگی کیویں گزاری ہو اللہ پاک نو کہے گا اللہ جنتیاں نعمتاں میں ویکھ کے آیا ہاں جنتیاں خوبصورتیاں میں ویکھ کے آیا ہاں مینوں دنیا دا کوئی غم یاد ہی کوئی نہیں مینوں دنیا دی کوئی پریشانی یاد ہی کوئی نہیں اللہ مینوں انج لگدا ہے مینوں پوری زندگی دے اندر ایک دن یا ایک منٹ بھی کدی ایک سیکنڈ بھی کوئی دکھ نہیں سی آیا کوئی پریشانی نہیں سی آئی اتنی خوبصورت ہے اللہ دی جنت اے جنتاں جدوں مل جان گیاں اے جنت جدوں حاصل کر لین گے بندے اللہ پاک بندیاں کول پوچھن گے بندیو منگو کی منگنا چاہندے ہو بندے کہن گے اللہ اتنا کچھ دے دتے ہن ساڈی طاقت ہی نہیں کچھ منگن دی اللہ راضی ہو گئے تیرے
تے اللہ خوش ہو گئے تیرے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک اس وقت آپ فرمان گے او میرے فریب میرے بندے ہو احلو علیکم رضوانی آج تو بعد میں توڑے اتے راضی ہو گیا آج تو بعد میں توڑے نال راضی ہو گیا تسی میرے نال راضی ہو گئے میں توڑے نال راضی ہو گیا ولا اسخطو بعدہو ابدا دنیا دے اندر کدی میں توڑے نال خوش ہو جاندہ سا کدی میں توڑے نال ناراض ہو جاندہ سا جاؤ جو دل کردہ اللہ دی جنت دے اندر جے میں مرضی پھر دے رہو جے میں دلان دے اللہ دی جنت زندگی گزارو ولا اسخطو بعدہو ابدا ہمیشہ ہمیشہ میں توڑے دے کدی ناراض نہیں ہوواں نبی پاک نے فرمایا بندے پھر خوش ہو جانگے اللہ پاک پھر اپنے بندیانوں کہے گا بندے ہو ہون بھی کچھ منگنا چاہنے ہو مانگ لو بندے کہیں گے اللہ جنت بھی مل گئی ہے تیری رضا بھی مل گئی ہے اور کی رہ گئے جڑا منگ لئیے اللہ پاک آپ اپنی نور دے 70,000 پردے دور کر کے اللہ سارے جنتیاں نو اپنا دیدار کروانگے اللہ دی جنت دے اندر سب تو بڑی اللہ دی جڑی نعمت ہے سب تو بڑی جڑی اللہ دی رحمت ہے سب تو بڑا جڑا اللہ دا فضل ہے او اللہ دا دیدار ہے اللہ دا دیدار ہے میں اللہ کو دعا کردہ اللہ سونیا اساں سارے انو اپنی جنت بھی دے دے تے اپنی جنت دے اندر اپنا دیدار بھی عطا فرما دے اگلے جمعے دے اندر انشاءاللہ جنت اے ملنی کے میں ایڈی خوبصورت جنت انشاءاللہ ان عمل دا تذکرہ ہوئے گا کس طرح سی اللہ دی جنت داخل ہو سکتے ہیں نبی پاک نے وہ طریقہ بیان فرمایا اس طریقے دا انشاءاللہ عزیز ذکر ہوئے گا ایک بار بار نعت دی فرمائش ہے وہ انشاءاللہ سنا کے بعد مکانے آلہ ہے زعفران سے خوشبو حضور کی آلہ ہے زعفران سے خوشبو حضور کی جاتی نہیں جہان سے خوشبو حضور کی وہ جاتی نہیں جہان سے خوشبو حضور کی صدیاں گزر گئی ہیں شب معراج کو صدیاں گزر گئی ہیں شب معراج کو شب معراج کو پھیلی جو آسمان سے خوشبو حضور کی اے نماز والی خوشبو اللہ دے قرآن والی خوشبو پھیلی جو آسمان سے خوشبو حضور کی آلہ ہے زعفران سے خوشبو حضور کی جاتی نہیں جہان سے خوشبو حضور کی آلہ ہے زعفران سے خوشبو حضور کی ایڑی ابو بکر پہ لوا پہ دہن لگا ایڑی ابو بکر پہ لوا پہ دہن لگا لوا پہ دہن لگا صدیقی خاندان سے خوشبو حضور کی جاتی نہیں جہان سے خوشبو حضور کی خوشبو حضور کی معبد کے گھر سے ایک دن گزر ہوا معبد کے گھر سے ایک دن گزر ہوا ایک دن گزر ہوا ایوب کے مکان سے خوشبو حضور کی
رب کے قرآن سے، خوشبو حضور کی مسجد کی اذان سے، خوشبو حضور کی جاتی نہیں جہان سے، خوشبو حضور کی اعلیٰ ہے زعفران سے، خوشبو حضور کی جاتی نہیں جہان سے، خوشبو حضور کی، خوشبو حضور کی۔